الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين سبحان الله. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نام محمد سے دلوں کو سرور ملتا ہے نگاہ فکر کو تازہ شعور ملتا ہے نصیب کیسا بھی ہو واسطہ محمد کا دیکھ کر رب سے جو مانگو ضرور ملتا ہے یہ جنت میں نے مانا تجھ میں حور و قصور رہتے ہیں میں نے مانا ضرور رہتے ہیں پر میرے دل کا طواف کر جنت میرے دل میں حضور رہتے ہیں سبحان الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بھائیو دوستو بزرگو اجدہ تبلیغی اصلاحی پروگرام نوجوان سارے بھائی ملک مشتاق احمد صاحب نے این پروگرام دی ترتیب دیتی ہے
دعا ہے اللہ رب العزت یہ پروگرام کو علماء دے بیان اور تھوڑا سننا اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرماتے اللہ تھوڑے میرے واسطے نجات رحمت اور بخشش دا ذریعہ چبڑاویں سبحان اللہ آج دا میرا موضوع ہے میں دو چار گالی کرساں نام محمد ہوتے حق وچا صلی اللہ کچھ آواز دا صلی اللہ علیہ وآلہ وسلم نام محمد کو اللہ نے کتنا اہمیت عطا فرمائی ہے نام محمد کے کتنا برکات ہیں نام محمد نال محبت رکھن دوتے اللہ کتنا انعامات دی بارش عطا فرمائے دے سبحان اللہ فرمایا ذکر خدا بھی کیتا کر تے نال ذکر محمد مصطفیٰ بھی کیتا کر سبحان اللہ جڑے لوگ ذکر خدا کریں ذکر محمد مصطفیٰ کریں اللہ رب العزت اللہ انہوں کو دنیا دے اندر بڑیاں بڑیاں ترقیاں نصیب فرمائے دے جنہاں لوگوں نے ذکر خدا تے ذکر محمد مصطفیٰ کیتے اللہ رب العزت نے دنیا دے اندر انہیں دے نام دے اندر عظمت رکھ دیتی ہے کیونکہ ذکر خدا بھی عظمت والا ہے تے ذکر محمد مصطفیٰ بھی عظمت والا ہے سبحان اللہ اللہ ایمان دی برکت نال میرے بھائی محمد مشتاق صاحب دے گھرانے کوئی آواز ارشاد فرماویں جنہوں لوگوں نے نام محمد دی تعظیم کیتی ہے نام محمد دا ادب کیتے نام محمد دا احترام کیتے اللہ انہیں کو رزق بھی وسیع عطا فرمائے دیں اللہ انہیں دیا حویلیاں بھی آباد کریں دیں اللہ انہیں دے گھر بھی آباد کریں دیں تے اللہ انہیں دیا نسلہ بھی آباد کریں دیں سبحان اللہ حدیث پاک کے اندر ہم نے حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمیدن کہ ایک دیوار اساں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دنال بیٹھے آسے تھے نبی علیہ السلام دی مجلس لگی ہوئی ہے ایک پرندہ میں ہوا دے اندر تر مرندیاں مجلس کو جلوے گزرن لگے تے اون پرندے دے منہ دے اندر ایک ساوا جیا بادام آ تے اون مجمع دے اندر اون سٹے جویں مجمع دے اندر آئے صحابہ کرام نے او چاہ کے اللہ دے نبی دی خدمت دے اندر پیش کیتے تے اللہ دے نبی نے فرمایا او تروڑے او بھنے جویں او تروڑیا گئے بادام کو بھنیا گئے اندے وچوں ایک ساوے رنگ دا کیڑا نکلے اور ان کیڑے دی پشت دوتے لا الہ الا اللہ بھی موجود ہے محمد رسول اللہ بھی موجود ہے سبحان اللہ فرمایا لا الہ الا اللہ بھی موجود ہے اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بھی موجود ہے ایک روایت دے اندر ہم دے نام محمد دے اندر اللہ نے جی تاثیر رکھی ہے نام محمد گدا کر نبی دوتے درود پڑھیا کر ذکر اللہ دا ذکر بھی کر نام محمد کو بھی اپنے دل دے اندر وسا حدیث پاک دے اندر ہم دے ایک بچہ پیدا تھی گئے جڑے ویلے بچہ تے بال اماں دی گود دے اندر آئے اماں دی شکم کو باہر آئے تے بابے نے ایدہ نام تجویز کی تے بابا ایدہ نام اپا محمد پہ رکھے دے سے آگو جاؤ سبحان اللہ کیا پہ رکھے دے سے ایدہ نام محمد پہ رکھے دے سے حضور علیہ السلام فرمیندن جائیں میں محمد دی محبت دے اندر اپنے بچے دا نام محمد چا رکھے فرمایا اللہ ای بال کوئی جنتی بڑھا رہے تے ہی دے ابے تے اماں کوئی اللہ جنتی بڑھا رہے سبحان اللہ فرمایا نام محمد دی برکت نال نبی دے نام دی برکت نال اللہ کو
نبی نال بھی پیار ہے تے میرے محمد دے نام دے نال بھی پیار ہے سبحان اللہ جڑے ویلے ذکر خدا ہوئے تا مومن دا دل ٹھر ویندے ذکر محمد مصطفیٰ ہوئے تا مومن دا دل باغ بہار تھی ویندے آکو جا سبحان اللہ سبحان اللہ آگو اللہ کو محمد نال بھی پیار ہے تے نام محمد دے نال بھی پیار ہے اللہ اکبر کبیرہ فرمایا ایک روایت اور اللہ کو نبی نال پیار ہے تے محمد کو اپنی امت نال پیار ہے آگو سبحان اللہ سبحان اللہ علماء کرام نے ایک واقعہ لکھے سارے ایک بزرگ گزرے سید حسین احمد مدنی سارے کو رحمت اللہ علیہ رحمت اللہ علیہ فرمایا انہوں نے ایک واقعہ لکھے کہ ایک دیوار تمہارے میرے نبی آمنہ دلال محمد رسول اللہ آگوٹا صلی اللہ اچھی آواز نال صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی میں اپنے یارے دے نال بیٹھے نہ کو محمد بھی سونا تے محمد دے یار بھی سونے سبحان اللہ نبی سونا نبی دی مجلس سونی نبی سونا نبی دی محفل سونی نبی سونا نبی دی کچہری سونی دنیا دیا مجلساں تے دنیا دیا کچہریاں محمد دی مجلس تو قربان کر چھوڑا نبی اپنے یارے دے نال بیٹھن تھے تے اللہ دے نبی فرمیندن میرے یارو میں محمد واسطے آب زمزم دے کنویں دے وچوں آب زمزم دے کھوہ دے وچوں آب زمزم دا پانی گھننا میں محمد پیونا چاہدا استعمال کرنا چاہدا نوش فرماونا چاہدا اللہ دے نبی دا غلام ویندے آب زمزم دے کنویں دے کھوہ دے وچوں آب زمزم دا پانی بھر کے او پیالہ اللہ دے نبی دے سامنے پیش کریں دے میں آدھا وہ پیالہ بھی بابرکت ہے جے کو ہاتھ محمد کریم دے لگ گئے سبحان میں اللہ آدھا وہ پیالہ بھی بابرکت ہے جے کو ہاتھ محمد کریم دے لگ گئے اللہ اکبر کبیرہ توارے میرے نبی آمنہ دے لال کو آب زمزم دے پانی پیش کیتا گئے تے اللہ دے نبی میں آب زمزم دا پیالہ اپنے ہتھے مبارک دے اندر رکھے نے تے توارے میرے نبی آمنہ دلال محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی آب زمزم دا پانی پیمن لگے نال پانی پی دیا نوش فرمی دیا اللہ دے نبی نے کچھ پانی بچا جدا تے نبی دے صحابہ نبی دے یار نبی دے دیوانے نبی دے پروانے سارے آمنہ دلال دے ارد گرد جمع تھی میں دینا جو رحمت والے نبی دا بچہ یا جھوٹا مبارک استعمال کرے سو رحمت والے نبی دا بچہ یا پانی استعمال کرے سو رحمت والے نبی دا بچہ یا پانی جسم کو لاگن سو اے او نبی دے صحابہ نبی دے غلام نبی دا بچہ یا پانی زمین تے نہیں بجانے دے رحمت والے نبی دی لعاب مبارک زمین تے نہیں بجانے دے اے جے نبی دے تابدار جان سارنا رحمت والے نبی جو اپنا لعاب مبارک زمین تے سٹے دینا محمد دے غلام زمین دو تے نہیں بجانے دے سارے نبی دے یار نبی دے صحابہ نبی دے غلام جمع تھی گنا جو رحمت والے نبی دا بچہ ہو یار چھوٹا مبارک تے پانی مبارک استعمال کرے سو تو آج میرے نبی آمنہ دلال نے جڑا پانی مبارک بچے اے دوبارہ آب زمزم دے کنویں دے اندر سٹواری تے سارے نبی دے یار عرض کریں دن سیاں کیا وجائے پہلے بچدا سا گھنڈے دیا ویسا استعمال کریں دیا سے اج بچہ ہویا پانی آب زمزم دے کنویں دے اندر سٹواری تے تو آنے میرے نبی آمنہ
آمنہ دلال نے جملہ آکے آکو میرا محمد بھی سونا تے میرے محمد دا ہر ہر جملہ بھی سونا سبحان اللہ آکو نبی بھی پیارا نبی دے جملے بھی پیارے اللہ دے نبی نے جملہ آکے تو سبحان اللہ سنا مدینے والے محمد دے جملے سناوا ہاں ٹھہرنے کمل بات دے اندر آکی محمد بھی سونا تے محمد دی ہر ہر بات بھی سونی تو آنے میرے نبی آمنہ دلال فرمدن میرے یارو اے دا سعود دا کتنا باری میں محمد دا بچہ ہویا استعمال کیتے ہوئے سیاں روزانہ تو دا بچہ ہویا استعمال کریں دے آئیں تو نال بے کے روٹی کھم دے آئیں یارو کہ جے خوش نصیب لوگوں سے جرے محمد نال بیٹھے روٹیاں کھم دے ہو سے نا کتنا خوش نصیب لوگوں سے نا جرے میرے محمد نال بیٹھے کچھری کریں دے ہو سے نا سونے نبی فرمد نبو بکر عمر عثمان والی جی آمنہ دلال کتنا باری میں محمد دا بچہ ہویا استعمال کیتے ہوئے سیاں روزانہ استعمال کریں دے سے میرے نبی فرمدن آج میں محمد کو بعد دے اندر آون والی امت یاد آ گئی ہے سبحان اللہ میں محمد کو بعد دے اندر آون والی امت یاد آ گئی ہے میں کو امت دے کاری یاد آ گئی میں محمد کو امت دے عالم یاد آ گئی میں محمد کو امت دے مزدور یاد آ گئی میں محمد کو امت دے کسان یاد آ گئی میں محمد کو امت دے مرد عورتاں یاد آ گئی ای واسطے میں آبے زمزم دا پانی اے اپنا بچہ ہویا جھوٹا مبارک آبے زمزم دے اندر سرواری تے بھی ہے فرمایا قیامت تک آن والا میں محمد امتی جرا آبے زمزم بھی سے سمجھو آبے زمزم بھی پیدا بیٹھے تے مدینے والے محمد جھوٹا مبارک بھی پیدا بیٹھے سبحان اللہ مدینے والے محمد دا بچہ ہویا پانی بھی پیدا بیٹھے اے رحمت والے نبی جن کو قرآن دے بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین سبحان اللہ اللہ اکبر کبیرہ توجہ فرما نام محمد دل دے اندر وسا ذکر خدا بھی کیتا کرا ذکر محمد مصطفیٰ بھی کیتا کرا تیرے گھر وچ ذکر خدا بھی ہوئے ذکر محمد مصطفیٰ ہوئے تیری حویلی وچ ذکر خدا ہوئے ذکر محمد مصطفیٰ ہوئے تیرے مکان دے اندر ذکر خدا ہوئے ذکر محمد مصطفیٰ ہوئے تیرے کھیتے دے اندر ذکر خدا بھی ہوئے ذکر محمد مصطفیٰ بھی ہوئے چل دیا پھر دیا اٹھ دیا باندیا ذکر خدا بھی کیتا کر تے ذکر محمد مصطفیٰ بھی کیتا کر توجہ فرما اج میں نام محمد دے برکات رساونا چاہتا نام محمد دے فضیل رساونا چاہتا نہ اسم محمد دے برکت رساونا چاہتا آکو میرا محمد بھی سونا میرے محمد دا نام بھی سونا میرا محمد بھی پیارا میرے محمد دا نام بھی پیارا اللہ اکبر کبیرہ حدیث پاک دے اندر ہم نے قیامت دنیوں سے میدان معاشر لگایا سے اللہ رب العزت فرمے سے اے میرا محمد اور سجدے وچ اپنا سر اٹھا میں رب دی جنت دے اندر داخل تھی ونیا میں رب دی جنت دے دروازے تے آ ونیا اللہ اکبر کبیرہ توجہ فرماؤ ایمان والے ہو جتنا ذکر خدا ہوئے رب دی رحمت وسدی ہے جتنا ذکر محمد مصطفیٰ ہوئے رب دی رحمت وسدی ہے تمہارے میرے نبی آمنہ دلال اپنا سر مبارک اٹھے سے نا اور جتنا محمد نام دے بندے ہو سے نا ہی دنیا دے اندر جیدہ جیدہ نام محمد رکھیا گیا ہر حویلی دے اندر محمد نام دا بچہ ہونا چاہیے اپنے پتر
رکھیا کر اپنے پوترے دا نام محمد رکھیا کر اپنے دوترے دا نام محمد رکھیا کر ای محمد نام دی برکت نال اللہ گھر وچوں فاقے دور فرما دینا محمد نام دی برکت نال اللہ رحمتاں نازل فرما دینا میرا رب فرمیندے جیڑی حویلی وچ محمد نام دا بندہ رہندے میں اللہ فاقے دور کر دینا کیونکہ میں اللہ کو محمد نال بھی پیارے تے محمد دے نال بھی سبحان اللہ محمد نام دے نال بھی پیارے ایمان والے ہو قیامت والے دی سارے محمد نام دے بندے اپنا سر اٹھا جنت دے دروازے دے اوتے پہنچ ویندے نا تے جنت دے دربان تے جنت دے دروگا آدھے یار تو کیوں جنت دے دروازے تے آ گئی آدھے یار میرا نام میرے بابے نے محمد رکھیا آدھے یار تو کیوں جنت دے دروازے تے آ گئی آدھے میرا نام میری امڑی نے محمد رکھیا تو جنت دے دروازے تے کیوں آ گئی میرے ڈاڈے نے میرا نام محمد رکھیا تو جنت دے دروازے تے کیوں آ گئی میرے نانے نے میرا نام محمد رکھیا اللہ اکبر کبیرہ تے جنت دا دروازہ دے اللہ نے تا اپنے نبی محمد کو سجے تسا سارے جنت دے دروازے تے آ گئے اتنا دیر دے اندر اعلان تھی سے اللہ فرمے سے وہ جنت دا دروگا جنت دا دربان گال سنا میں کو محمد نال بھی پیارے محمد نال بھی پیارے جنت دے دروازے کھول لے اتنا محمد نال دے بندے نا میں اللہ بغیر حساب دے جنت دا داخلہ سبحان اللہ فرمایا جتنا محمد نام دے بندے ہیں نا نبی دی محبت وچ نا محمد ہوئے تے جہنم وچ سڑدا کھڑا ہوئے تے وتے کافر تانا مار دے سے نا محمد ہوئے تے جہنم وچ سڑدا کھڑا ہوئے وعدہ فرمایا بے ایمان تانا مرے سے نا اللہ فرمائے دے نا محمد نا دے جتنا بندے اللہ بغیر حساب دے جنت نصیب فرما دے سے فرمایا جدا نام محمد رکھو بلو دا احترام کیتا کرو فرمایا جڑے دسترخوان تے محمد نام دا بندہ آوے دے اللہ دے اندر برکت نصیب فرما دے جڑے گھر دے اندر محمد نام دا بندہ ہوئے اللہ ان گھر دا حفاظت فرما دے فرمایا جڑے میرے بال دا نام محمد رکھے یہ نسبت محمد دے نام دلال جڑ گئی ہے تو دا احترام چکری یہ احترام بچ میرا اللہ تیری دنیا بھی سونی بڑھا رہے سے تے اللہ آخرت بھی سونی بڑھا رہے سبحان اللہ اللہ اکبر کبیرہ بابا بے نا جتا رکھے دی نام محمد بھی اولاد رکھا کر ہر حویلی بچہ محمد نام دا بچہ ہونا چاہیے ہر وچ محمد نام دا بندہ ہونا چاہیے علماء کرام نے کتاب دے اندر لکھے نا جیڑی بی بی دی نری نا اولاد نہیں تھی جے کو پتر نہیں پیا ملدا فرمایا او اللہ دی بارگاہ دے اندر اللہ دے نال وعدہ چکریا کہ اللہ میں کو پتر دیوی تے میں دا نام محمد رکھے سا میں کو پتر دیوی تے کو میں قرآن دا کاری پڑھے سا اپنے علاقے دے اندر دو بندے میرے گناہ پوچھے نے اولاد نری نانی تھی دی میں کہ یاری میں کر تو اللہ نال وعدہ کر یا نیت بنا جرے بلے اللہ میں کو پتر دے سے میں دا نام محمد رکھے سا آؤ مدو دکھاوا اللہ نے میری کیا جھولے آباد کر دیتے ہوں گھر وچ بھی محمد موجود دیتے ہوں گھر وچ بھی محمد موجود ہے سبحان اللہ فرمایا نبی دے نا دی برکت نال اللہ اکبر کبیرہ آؤ جنا دوارے میرے نبی آمنہ دلا دی پدے تھئیے جنا اللہ دے نبی دی ولادت تھئیے جنا اللہ دے نبی فرمایا دنیا دے ہوتے آئے نا جتنا حاملہ عورتانا جتنا امید دے نال بیویاں تے عورتانا اللہ اکبر کبیرہ نبی دی آمد دی برکت نال اللہ ساری دیا جھولیا اولاد نرینہ دے نال آباد کر دیتے نا فرمایا محمد جو آئے
دی آمد دی برکت نال اللہ ہر گھر دے اندر این سال جتنا بچے پیدا تے نا اللہ سارے کو اولاد پتر والی تے نرینا عطا فرما دیتی ہے فرمایا تو یا نیت کر اللہ میں کو اولاد دے میں دا نام محمد رکھے سا اللہ اجڑیاں جھولیاں آباد کر چھڑے سے اللہ اجڑے گھرے کو آباد کر چھڑے سے اللہ اکبر کبیرہ رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال تیرے میرے نبی فرمایا نبی دی نسبت سے نال محبت رکھو اللہ دنیا بھی سونی بڑے سے اللہ آخرت بھی سونی بڑے سے اے او رحمت والے نبی جنہیں کو اللہ کا قرآن دے بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ ارسلناک الا رحمتا سبحان اللہ آج میں نام محمد برکات رسامنے نال دنیا دے اندر نام محمد دا ورد کیتا کر اٹھ دے نام محمد دا ورد کیتا کر نام محمد دا احترام کیتا کر نبی دوتے درود پڑھیا کر آؤ میں تو کو کتاب دکھاواں نام محمد برکات کتنا ہے اللہ دی قسم ہے جڑا محمد تے محمد ناد نال پیار کریں دے اللہ ان دیاں سیاں دور فرما رہے نا اللہ ان دے گناہ معاف فرما رہے نا اللہ فرمایا ان دے تے رحمت نازل فرما رہے نا علماء کرام نے لکھے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دا دور ہے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دا دور ہے اللہ دے نبی موسیٰ علیہ السلام دے دور دے اندر ایک بندہ فوت دی گیا مر گیا اے سارے بستی والے علاقے والے دے گنوں بڑے تنگانا بڑے پریشانانا آدھیاں یہ آسی بندہ ہے گناہگار ہے اللہ دا نام فرمانے اللہ اکبر کبیرہ جس ویلے بندہ فوت تھی گیا بندہ مر گیا سارے بستی والے کاوڑ دے اندر آتے نوجوان دی لاش چاہتے فرمایا گھر کنو باہر جنگلہ تے پارا دے اندر ساتھتے نے سارے بستی والے دوتے غصے دے اندر نا کاوڑ دے اندر نا انہی لاش چاہ جنگلہ تے پہاڑ دے اندر ساتھنا اللہ اکبر کبیرہ کچھ دیر دے بعد اللہ فرمے دے جبرائیل جی رب جلیل وج میرے نبی موسیٰ کلیم کو آگ میں اللہ دا دوست میں اللہ دا ولی فوت تھی گئے فلا جنگلی دے اندر فلا پہاڑ دے اندر دی لاش لاتی ہے میرا نبی موسیٰ کلیم تو سمجھو دا جنازہ پڑھاؤ چاہ اوتے میں اللہ دا ولی ہے اوتے میں اللہ دا دوست ہے میرا نبی جنازہ پڑھاؤ نال اعلان بھی کرو چاہ جرائیں دا جنازہ پڑھ سے میں اللہ کو کوئی بخش چھوڑے سبحان اللہ میرا جنازہ پڑھ سے میں اللہ کو کوئی معاف کر دے سا جرا جنازہ پڑھ سے میں اللہ دی بھی بخشش فرما دے سا اللہ دے نبی حضرت موسیٰ کلیم اللہ اعلان پہ فرمائیں دینا اللہ دا نبی اعلان پہ فرمائیں دے سارے بستی والے کٹے تھی گئے علاقے والے جمع تھی گئے نا جو اللہ دے نبی کو اللہ نے فرمائے میرا ولی فوت تھی گئے انہا جرا جنازہ پڑھ سے ان دی بھی بخشش تھی ویسے اور اللہ دے نبی بھی چل پھرتے ساری قوم چل دیا اس ویلے ونجن دیکھے نا ہوتے وہ بندہ ہے جگو گناہگار سمندیان جگو سیاکار سمندیان جگو بدکردار سمندیان جگو بدکار سمندیان بابا رب معاف کرنتے آوے تے بدکارے کوئی معاف کر دے دے رب معاف کرنتے آوے تے سیاکارے کوئی معاف کر دے دے بابا معاف کرنتے آوے تے وڈے وڈے عاشق کو میرا اللہ معاف کر دے دے میرا رب فرمے دے میری رحمت کنو مایوس نہ تھی اتنا بھی تیرے گناہ آمن میں رب دے دروازے تے تیرے آمن دی دیر تیرے ہنجو کڈن دی دیر
لسان اے جی لسان تیرے گناہ معاف کر دے جنت دے دروازے کھول لسان سبحان اللہ اور غفور الرحیم ہے ان دی رحمت نال اپا چل دے ودے آئے ان دے مہربانی نال اپا چل دے ودے آئے کیڑا گناہ ہے جڑا این دھرتی تے اپا نہیں کیتا کیڑا گناہ ہے این زمین تے کانی تینا پیا کیڑی وستی ہے جڑی گناہ کنو پاک ہوئے کیڑا گھر ہے جڑا گناہ کنو پاک ہوئے کیڑا معاشرہ جڑا گناہ کنو پاک ہوئے کیڑا علاقہ ہے جڑا گناہ کنو پاک ہوئے بابا آپ اللہ دی رحمت نال چل دے ودے آئے گناہ کریں دے آئے لیکن رب میٹھے محمد صدقے معاف فرما دے دے زمین دی اللہ اجازت دے بے نماز تیری زمین دے تیراوے اللہ اجازت دے میں منہ کھولا میں غرق تھی وجہ میرا اللہ فرمے دے میرے گناہ ان پہ لیکن محمد درور میں کو نظر دے میرا محمد کئی ملے کعبے دے گلے کو وٹی تے رونا کئی ملے سر جھکاتے ادا اللہم اغفر لے امتی اللہم اغفر لے امتی اللہ میری امت دا خیال کری اللہ فرمے دے زمین او زمین واقعی تو سیاہ دی دریا دن اللہ سری لگام ڈھلی کر سمندر دے اللہ میری لگام ڈھلی کر میں نے کو تباہ برباد کر دیوا میرا رب فرمے دے میرا رب فرمے دے انہیں دے گناہ واقعی نا لیکن محمد روڑ میں کوئی یاد آوے دے محمد گنبد خضرہ دی وجہ کرتے میں اللہ انہیں کو معاف فرما دینا برحان توجہ فرما سارے لوگ جرے ویلے جنگل دے اندر ویلنا تے آگن سیدہ اوہ بندہ ہے جرا آسی تے گناہگار ہے اللہ دے نبی موسیٰ کلیم فرمیدن بابا اللہ دا حکم جنازہ پڑھنے کفن دفن دا انتظام کرنے جنازہ پڑھی گیا کفن دفن دا انتظام تھی گیا اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام عرض کرنے میرا اللہ اے ساری مخلوق دی نگاہ دے اندر تا گناہگار بندہ رب تو کو دوست کی میں بڑھا گی دی اللہ کو اپنا یار کی میں بڑھا گی دی توجہ فرما جملہ دیونا چاہتا اللہ اکبر کبیرہ اللہ فرمے دے میرا نبی جری کتاب تورات تیرے ہوتے اتارے میں تورات دے اندر ذکر خدا بھی موجود ہے تے ذکر محمد مصطفیٰ بھی موجود ہے سبحان اللہ تورات دے اندر اللہ دا ذکر بھی موجود ہے تھوڑے میرے نبی دا ذکر بھی موجود ہے محمد رسول اللہ دا ذکر بھی موجود ہے اللہ فرمائے دے میرا نبی بندہ واقعی گناہگار ہاں اللہ فرمائے دے میرا نبی واقعی بندہ میرا نافرمانے دے اندر زندگی گزار دیتے سی لیکن ایک ریوار یہ گناہگار بندہ یہ تورات کتاب کھولے سی یہ تورات دے دا وینا تے تورات پڑھ دا وینا یہ ور کے بدلے دے ایک جاد ہوتے میرے مٹھے محمد نہ آگے پیارے محمد نہ آگے نبی دے سردار نہ آگے آگو نام محمد تورات وچ آگے فرمایا جرویل اے نام محمد کو لٹھے سی تے آکھن لگے اے کوئی عظیم ہستی ہے ایویں تورات چاہ کے فرمایا نام محمد کو بوسا جریتے سی نام محمد نال پیار جگیتے سی نام محمد نال محبت جگیتے سی اللہ فرمیدے میرا نبی اے میرے محمد نال پیار جگیتے سی بندہ دے گناہگارا نام محمد کو بوسا دیتے سی نام محمد دے بوسے دیوان دی وجہ کرتے میں اللہ نے سارے گناہ معاف کرتے میں اللہ جنت دا فرمایا داخلہ دا فرما دیتے میں فرمایا نام محمد کو بوسا دینا گے نام محمد کو پیار کریں گے نام محمد کو دل دے نال لیسی سینے دے نال لیسی ہوٹاں دے نال لیسی اللہ سارے گناہ معاف فرماتے اللہ جنت دا سرٹیفکیٹ دا فرما سبحان اللہ سبحان اللہ بندہ گناہگار ہے لیکن نام محمد اگوچا صلی اللہ علیہ وآلہ وسلم نام
محمد نال پیار کیتے سی سبحان ان اللہ لوگ آدھے ہوئے بابا اون بندے نے جو نام محمد کو چومیا ہا پلسا انگوٹھے چوموں تک کیا تھی سی بابا اون بندے نے انگوٹھے نہ چومیان اون بندے نے نام محمد کو چومیا ہا سبحان اللہ کیسے چومیا ہا نام محمد کو چومیے انگوٹھے نہیں چومیے فرمایا انگوٹھا چومن علماء کرام فرمیدن بدعت ہے نام محمد چومن ثواب ہے انگوٹھے نہ چومے کر نام محمد کو چومیا کر فرمایا نام محمد قرآن وچ ہوئے بہت سارے نام محمد کتاب وچ ہوئے نام محمد کو چوم چھوڑ نام محمد دیوار تے ہوئے نام محمد مسجد تے لکھا ہوا ہوئے نام محمد کوئی کتاب دے اندر لکھا ہوا ہوئے انگوٹھے نہ چومے کر تو نام محمد کو چومیا کر تو نام محمد چوم سے اللہ تیرے ہوتے بھی رحمت کرے سے تے اللہ تیرے نسلیں ہوتے بھی رحمت کرے سبحان اللہ محمد نال پیار کر کتنا نام محمد نال پیار ہے محبت ہے ہر بندہ محبت دعویٰ کریں گے میں کو نبی نال محبت ہے میں کو نبی نال پیار ہے اللہ تیرے کو تے میں کو نبی دی محبت نصیب کرے نبی دا پیار نصیب کرے یہ پوری دیوار دے اندر کتنا واری نبی دی محبت دے اندر درود پڑھ دی اگر نبی نال محبت ہوئے ہاں نبی نال پیار رکھے ہاں نبی نال محبت رکھے ہاں تیرا گھر نبی درود پڑھن نال آباد ہوئے ہاں تیری دکان درود نال آباد ہوئے ہاں تیرا محلہ درود نال آباد ہوئے ہاں تیری گلی درود نال آباد ہوئے ہاں تیرا فصلہ درود نال آباد ہوئے ہاں کہ میں سویرے جو نکلے ہاں فصل دے اندر بنے ہاں ہاتھ دے اندر تسبیح ہوئے ہاں درود پڑھن تیرا کام میں بیماریاں ختم کرنے والا میرے رب کریم نہیں سبحان اللہ لیکن اسا درود نہیں پڑھتے درود نہیں پڑھتے اللہ پاک قرآن مجید دے اندر فرمایا جتا دو چیزاں ہوئے نو تا اللہ دا عذاب نہیں آ سکتا فصلیں کو بیماری لاغ میں نہ اللہ دا عذاب ہے نا فصلیں دی تباہ فصل تباہ تھی وجنا ہے اللہ دا عذاب ہے بابا فصلیں دے اندر بیماری لگ وجنا گھراں دے اندر پریشانی محلے دے اندر پریشانی آج کوئی بندہ سکھ دا ساں نہیں کر سکتا میں اپنے بھراواں کو اپنے بزرگاں کو اپنے دوستاں کو ای پروگرام دی وساقت دے نال عرض کرنا چاہندا اگر چاہندے وے سارے گھراں دے وچوں نحوست نکل ونجے ساری حویلی دے وچوں نحوست نکل ونجے سارے فصلاں دے وچوں نحوست نکل ونجے سارے معاشرے دے وچوں نحوست نکل ونجے میں اپنے بھراواں کو ادا ساونا چاہندا تو نبی دے اوتے درود پڑھیا کر درود پڑھن تیرا کام میں بیماریاں ختم کرتے رحمت نازل فرماونا میرے رب کریم دا کام میں درود پڑھن تیرا کام میں رحمت نازل کرنا میرے رب کریم دا کام میں گھر دے اندر درود پڑھیا کر دکان دے اندر درود پڑھیا کر بستی دے اندر درود پڑھیا کر فصلیں دے اندر درود پڑھیا کر گلی کوچے دے اندر درود پڑھیا کر شادی خوشی غمی دے اندر درود پڑھیا کر درود پڑھن تیرا کام میں تے رحمت دی چھال وسارے ہونا میرے رب کریم دا سبحان اللہ خطیب اسلام خطیب پاکستان حضرت مولانا بھائی محمد صدیق سے تشریف لینا ہے میں ہی انتظار دے اندر ہم کہ مہمان آمن تے میں والی جان چھوڑا اور مہمان آگے مہمان دا حق ہو دے انشاءاللہ قرآن حدیث دے نال تھوڑے دلوں کو منور فرمیسن اور توجہ دے نال باسو انشاءاللہ میرا ایمان خالی جھولیاں گنتے آئے بے علماء قرآن پر سے نبی دا فرمانوں سے رحمت دے نال رب دیا جھولیاں بھرتے ہوئے رب دی رحمت دے نال جھولیاں بھرتے ہوئے سو دعائے اللہ پاک عمل دی توفیق عطا فرماوے وما علینا الا البلاغ